جبریل پوچھدا میں بڑا کہ تسی بڑے ہو؟ نبی کریم نے فرمایا پہلے تے دسو نا تسی کدوں دے ہو؟ تے جبریل عرض کردا کی دسا کدوں دا یا رسول اللہ، اودوں تے نہ سال تے نہ دن تے نہ مہینے تے نہ چند تے نہ سورج تے کی دسا، اونج جو ہے سی نا میں اودے مطابق دسنا۔ فرمایا جی جبریل عرض کیتی یا رسول اللہ او جڑا اللہ دے عرش دے اوپر پردے لٹک دے نا جڑے حجاب نے، انہاں حجابات وچ جڑا چوتھا حجاب ہے نا اس حجاب دے اندر ایک ستارہ چمکدا سی، او 70,000 سال دے بعد ایک بار چمکدا سی تے میں انہوں 72,000 باری دیکھے آئے۔ تم پڑھے لکھے ہو میرے سچی دوستو، 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا تے اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن گئی۔ 5 ارب 4 کروڑ سال جبریل دی عمر بن گئی تے جبریل میرے نبی کے سامنے ہاتھ جوڑ کے کہتا ہوں میری عمر دا حساب آپ ہی لگا لو۔ حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم، آپ فرماتے ہیں اللہ نے جبریل نو پیدا ہی محمد دی خدمت لے کے جبریل کہندا جی میری عمر دا حساب آپ ہی لا لو۔ نبی پاک نے فرمایا جبریل او ستارہ وکھاواں تے پہچان جائے گا؟ تے جبریل کہندا کملی والے 2 باری بندہ ویکھیا ہوئے بولدا نہیں، میں تا 72,000 باری ویکھیا ہے، اکو نگاہ چ پہچان جاواں گا۔ کالے دے والی نے اپنے پہچانی تو یا ماما ہٹایا، جبریل ویکھیا راہ جا گیا، تارا میرے نبی دے متھے تے پیا چمک رہا ہے۔ میرے آقا نے فرمایا وَعِزَّتِ رَبِّي أَنَا ذَلِكَ الْكَوْكَبُ، فرمایا جبریل جڑا تارا تو ویکھدا رہیا ہے او تارے دا نام ہی محمد ہے۔ فرمایا جبریل میں کوئی اجدا نہیں، فرمایا خاک نبی وآدم بین الماء والطین، فرمایا آدم نو بنان لئی اجے تساں فریضے مٹی بھی نہیں سی کوئی، میں تے اودوں بھی نبی ساں۔ فرمایا جبریل سن میں کدوں دا، فرمایا آدم اجے تارے وچ سی، محمد اودوں بھی تارے آدم اجے گارے وچ سی۔ سبحان اللہ۔ چلیے ایک باری پھر میاں محمد بخش دے دربار تے جنہوں اپنے سننی ہوں تے نہ دیو بولے سبحان اللہ، تھوڑا جو اور زور لگا کے بولے سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں نور نبی دا اوس ملے دا آدم اجے نہ ہویا، اول آخر دوویں پاسے او آپے لقد جاءکم رسول، کدوں دا رسول ہے؟ یاد رکھو رسول ریٹائر نہیں ہوندا، نبی کدے ریٹائرڈ نہیں ہوندا، نبی ہمیشہ تو نبی ہوندا ہے، ہمیشہ تک نبی ہوندا ہے۔ ہن تسی پوچھو گے میرا نبی کدوں دا نبی ہے تے کدوں تک نبی ہے؟ اے تے میں دسیا کدوں دا نبی ہے، چلو میں ادھر تے قرآن دی ایک ہور دلیل دیواں پھر میں تانوں دساں کدوں تک نبی ہے۔ اچھا بولو سبحان اللہ۔ حضرت مریم علیہ السلام جدو اپنے پتر عیسیٰ نے چکیا تے گودی چ لے کے جدو آئیاں نا وادی وچ، جدو آئیاں اپنے پنڈ تے چودھریاں پوچھا اے بچہ کون ہے؟ فرمایا میرا پتر ہے۔ تے سارے کہنے لگے ہاں ہائے تیری تے شادی نہیں ہوئی تے بچہ کتھوں آ گیا؟ مریم رو پئی، آسمان وال ویکھ نا مریم بطول علیہ السلام نے عرض کیتی ہن کی جواب دیواں؟ اللہ نے فرمایا مریم بولنا نہیں، عرض کیتی میں بولنا بھی نہیں تے آ مینوں میں نے تے مار دینا کہ میرا تے شوہر کوئی نہیں تے بچہ کتھوں آ گیا؟ اللہ فرمایا تو نہیں بولنا، ہن انج کر پتر والا اشارہ کر۔ اللہ فرمایا فاشارت الی، کر اشارہ پتر والا۔ مریم نو خیال آیا پہلے دن دا پتر ہے تے ایک ہی بولے گا، اے میری گواہی کیویں دے گا؟ حضرت مریم نے جڑے ویلے اپنے پتر عیسیٰ والا اشارہ کیتا، عیسیٰ اپنی ماں دی گودی چ کون پے تے آپ نے فرمایا انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا، فرمایا میری ماں تے اعتراض نہ کرے آج، فرمایا انی عبد اللہ، میں اللہ دا بندہ بن کے آیا، آتانی الکتاب، میں انجیل
بن کے آیا ہوں وجعلنی نبیا فرمایا میں نبی بن کے آیا ہوں نوجوانوں جھونک دیتا ہے ہونے والے ہو عیسیٰ نے محمد پیچھے نماز پڑھی ہے کہ ماں دی گودی چ کہتے ہیں میں نبی بن کے آیا ہوں جیسا مقتدی ماں دی گودی چ نبی ہے جڑا مصلی تے کھلوتا ہے او کدوں دا نبی ہوے عیسیٰ ماں دی گودی چ کہہ رہے وجعلنی نبیا میں نبی بن کے آیا پتہ لگیا نبی آ کے نہیں بن دے نبی بن کے آندے نے نبی آ کے نہیں بن دے مرزا قادیانی آ کے بنن دی کوشش کردا رہا آ کے نہیں بن دے نبی بنا کے بھیجے جاندے نے اللہ فرماتا وآتیناہ الحکم صبیا حضرت یحییٰ دے متعلق اللہ نے فرمایا اساں انہاں نوں پنگوڑے چ نبوت دے دیتی اور عیسیٰ ماں دی گودی چ نبی یحییٰ پنگوڑے چ نبی تے میرا نبی فرمایا کنت نبیا و آدم بین الروح والجسد فرمایا اجے آدم دے جسم چ روح بھی نہیں سی آئی میں اودوں بھی نبی ساں اودوں بھی نبی ساں پڑھا قرآن پھر میں اپنی موج چ لگا تسی بھی تھوڑی موج چ آ جاؤ تے پھر میں تانوں اما حلیمہ دے بیڑے چھڈ آؤں کیونکہ دو ہستیاں ایسیاں نے انہاں دا ذکر نہ کریے میلاد دی محفل مکمل نہیں ہوندی ایک حضرت سیدہ آمنہ تے ایک اما حلیمہ آخر تے میں جلدی بس دعا دا کٹھا ذکر کر کے بس اجازت چاہنی میں ایک اور محفل تے پہنچنا ہے اللہ نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اس آیت ذرا غور کریو مینوں تسی حافظ جی بھی کہندے ہو علامہ صاحب بھی کہندے ہو حضور بھی کہندے ہو پیر صاحب بھی کہندے ہو خلیفہ صاحب بھی کہندے ہو بڑا کچھ پر میرا اصل نام کی ہے عمران یہ میرا ذاتی نام ہے باقی میرے صفاتی نام ہے اسی صاحب بھی میرا ذاتی نام علامہ صاحب قاری صاحب حافظ جی کہہ سکتے مگر اصل نام ذاتی ہوگا بلا تشبیہ کہہ رہے اللہ دا جڑا اس میں ذاتی ہے او اللہ ہے جو الرحمن بھی ہے الرحیم بھی ہے الرؤوف بھی ہے الباقی بھی ہے الاول بھی ہے الآخر بھی ہے الباطن بھی ہے الظاہر سارے نام ہوتے ہیں مگر دا ذاتی نام جڑا وہ اللہ ہے او دے علاوہ کوئی اور اللہ ہو سکدا کیونکہ اے دا ذاتی نام ہے کملی والے دا ذاتی نام ہے محمد احمد بھی میرے نبی دا ذاتی نام ہے کیونکہ ماں نے نام احمد رکھا دادا جی نے نام محمد رکھا ٹھیک ہے پر اللہ نے قرآن دی آیت کی فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ نے نہیں فرمایا یصلون علی المحمد یصلون علی الاحمد تو ذاتی نام سن پر فرمایا نبی صفاتی نام تے اپنی باری آئی تے فرمایا ان اللہ اپنا نا ذاتی تے یار دا صفاتی یا اللہ انج کیوں اللہ فرمایا کملی والے پہلی تے گل اے کہ تیرے تے میری صفتاں درود نہیں بھیج دیاں تیرے تے میری ذات درود بھیج دی ہے تے دوسرا اللہ نے ارشاد فرمایا کملی والے اللہ نے فرمایا اللہ نبی تے درود بھیج دے عرض کی دی اللہ کدوں دا بھیجنا ہے کدوں تک بھیجے گا اللہ نے فرمایا ان اللہ فرمایا اللہ نبی تے درود بھیج دے عرض کی دی اللہ محمد احمد کیوں نہیں رکھیا فرمایا لوگوں کو لکھا نہ پا جائے جدوں ماں نے احمد محمد نہ رکھیا اللہ او تو محمد دا ذکر کرن لگا جدوں تک میں اللہ وا جدوں تک تو نبی ہے او تو لے کے او تک میں تیرا ہی ذکر بیان کرنا تو جدوں دا نبی ہے تے جدوں تک نبی ہے تیرا رب ادوں دا تیرے تے درود بھیجدا تیرا رب ادوں تو لے کے ادوں تک تیرے تے درود پیا بھیجدا گرامی قدر اللہ نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم اللہ فرماتا حریص علیکم اے او رسول آیا کہ غلاماں دا مشقت جو پہلے اس رسول تو برداشت نہیں بڑا حریص ہے غلاماں دا کدے غاراں دے وچ تے کدے یاراں وچ جا کے آکھے رب حبلی امتی رب حبلی امتی کڈا بدبخت امتی تے جڑا کلمہ پڑھ کے میلاد دا چن چڑھے نا تے جنے کھنے نو پیا پوچھدا ہے میلاد مناونا کتھے لکھے بھائی امین نو پوچھدا تو لائٹاں بڑیاں لوائیاں اے کیوں لوائیاں کتھے لکھیاں کہ میلاد مناونا کتھے لکھیا اللہ تے قرآن چ فرماتا ہے رسول او آیا ہے جڑا عزیز علیہ ما عنتم حریص علیکم کوئی او نبی تے ہر ویلے امتی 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 آکھے ہاں
جدو ماں دی گودی چاہے نا تے ماں کہندی ہے لب پہ ہل تے مکان لا کے سنیا تے آواز آئی امتی. معراج تے گئے تے اللہ نے فرمایا منگو جو منگنا ہے, آکھیا امتی. تے جدو قبر چ رکھیا تے حضرت قسم بن عباس میرے نبی دے چچا عباس دے بیٹے فرماتے نے میں آخری بندہ جڑا نبی پاک دی قبر چ نکلیا. فرماتے نے نبی پاک نو قبر انور چ رکھ کے جدو میں نکلن لگا نا باہر حضور نو دفن کرن لگے, فرماتے نے مینوں اچانک خیال آیا میں آخری باری پھر نہ محمد دی زیارت کر لواں. فرماتے نے میں دوبارہ قبر چ اتریا تے میں حضور دے چہرے تو کپڑا ہٹا کے ویکھیا لب پہ ہل دے کان لا کے سنیا تے آواز آ رہی سی امتی. او نبی آوے تے آکھے امتی, او نبی جاوے تے آکھے امتی. تے امتی کڈا بھڑا ہے, کہندا نبی دا میلاد بنانا کتے لکھے. ظالمہ تو تے اپنے ہر سال علی یا رسول اللہ دے نعرے لگاویں تے روز میلاد بناویں نا, نبی دے ایک بار امتی کہندا حق ادا نہیں کر سکدا. میں اکثر مثال دینا تے اج پھر دیوا لگا اے سویرے کسے فروٹ دی دکان تے جائیو نا اوتھے کھڑیا ہو کے ویکھو بلا کوئی ایک گاہک بھی انج دا آوندا ہے. سبحان اللہ. اچھا جی, تاج ختم نبوت زندہ باد. تاج ختم نبوت زندہ باد. تاج ختم نبوت زندہ باد. زندہ باد. ضرور ہے بچہ نہ سال دا بیمار ہے کہندے کوئی زندہ آج میرے بابیاں دے جوڑے صدقہ ٹور کے جاؤں گے انشاءاللہ, سیاں دے جوڑے اندر صدقہ ٹھیک ہو جائیں گے انشاءاللہ. اچھا بولو میں مڑ واپس لے چلا تو انہوں گے. میں جلدی تقریر چھڑنی سی, ارادہ میں کر لیا سی کہ بس میں اور دو چار باتیں کر کے چلے آں, پر میرے کانے چاہ کے کسی آکھیا نہیں جی لمبی تقریر کروں. ہوں میں لمبی کر لگا, انہوں دا رنگ اٹھ گیا کہ لگتا سی صاحب اور فجر پڑھا کے جانا. ہون تک میں اپنا رانجا راضی کیتا, ہون میں تہاڈا رانجا راضی کرن لگا. بھائی آ سویرے کسی فروٹ دی دکان تے جائیو تے ویکھو بھلا چھوک دتا دی کسی ریڑھی کسی فروٹ دی دکان تے ایک گاہک بھی ایک آندا ہے جڑا آ کے تے دکاندار نو کہے اے پیسے پورے لے لو تے اے تہاڈی دکان تے جنہ گلیا گلیا سڑیا سڑیا فروٹ ہے نا اے مینوں دے دیو. کوئی آندا ہے اسی تے 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے نا تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے پیسے پورے دتے نے سودا کھرا لینا ہے. تو تے میں 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کریے, اس نبی دا میلاد بناونوں تیرا جی نہیں کردا جنے تیرے میرے ورگے سارے گلے سڑے چوری پا لینے. آکھے گندے مندے مینوں دے دے, میں کرم دی نگاہ کر کے انہاں نوں اجدا بنا دیواں گا کہ نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں ہی کریا کرن گے. نوجوانوں اللہ نے جڑے ویلے قلم نو فرمایا تقدیراں لکھ, عدد دیارے اللہ نے فرمایا نون والقلم وما یسطرون. اللہ نے قلم نو فرمایا تقدیراں لکھ, قلم نے عرض کی یا اللہ کی لکھاؤ, فرمایا لکھ آدم دی امت دا قانون لکھ. عرض کی یا اللہ قانون کی ہے, فرمایا جڑے آدم دی امتی نیک ہون گے جنت جان گے, جڑے گنہگار ہون گے دوزخ وچ جان گے. قلم نے لکھ عرض کی اگے کی لکھاؤ, فرمایا ابراہیم دی امت دا قانون لکھ. عرض کی یا اللہ قانون کی ہے, فرمایا قانون پرانا ہی ہے, نیک جنت جان گے گنہگار دوزخ وچ جان گے. قلم نے لکھ عرض کی اگے کی لکھاؤ, فرمایا موسیٰ دی امت دا قانون لکھ. عرض کی یا اللہ قانون کی ہے, فرمایا قانون پرانا ہی ہے, نیک جنت جان گے گنہگار دوزخ وچ جان گے. قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھاؤ, فرمایا عیسیٰ دی امت دا قانون لکھ. عرض کی یا اللہ قانون کی ہے, فرمایا قانون پرانا ہی ہے, نیک جنت جان گے گنہگار دوزخ وچ جان گے. قلم نے لکھ کے عرض کی یا اللہ اگے کی لکھا, فرمایا محمد دی امت دا قانون لکھ. قلم نے پوچھیا ہی نہیں, آپ ہی لکھن لگی. اللہ نے فرمایا قلم ٹھہر جا کی لکھن لگی ہے. کہن لگی یا اللہ قانون بدل گئی نہیں, پرانا ہی قانون لکھائی جانا ہے, میں وہی پرانا قانون لکھن لگی ہوں. اللہ فرمایا قلم ٹھہر جاؤ, ایتھے قانون بدلنا ہے. عرض کی تھی اللہ کی لکھا, فرمایا لکھ امت گنہگار رب بخشنہار. امت گنہگار
امت گناہگار ہے تے رب بخشن ہارے امت مذنبۃ و رب الغفور امت گناہگار ہے تے رب بخشن ہارے تیرا اجے بھی نبی دا میلاد مناون جی نہیں کردا اور جس نبی نے تیری ازل دے دیاڑے لاجاں رکھ لیاں نوجوانوں جھوک دیتا والے او ازل دے دن کیسا منظر ہوئے گا کیسا منظر ہوئے گا بھائی کیسا منظر ہوئے گا جب اللہ نے آکھے ہوئے گا آدم آ روح تیریاں ابراہیم آ تیرے امتی ہونگے موسیٰ آ تیریاں عیسیٰ آ تیریاں داؤد آ تیریاں زکریا آ تیریاں سلیمان آ تیریاں موسیٰ عیسیٰ آ تیریاں محمد دا میلاد منایا کر ازل دے دہاڑے محمد دی بانڈ بچ آیا تھا عزیزن علیہ ما انتم حریصن علیکم اللہ سرکار قیامت سرکار قیامت ستارے ختم نبوت ستارے ختم نبوت ستارے ختم نبوت زندہ جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ ایک چکر حضرت پیر باہو دا دربار نہ لا کے آئیے بھائی اچھا بولو گے تے جاواں گے نا بھائی ہاتھ ہو بندہ چکتا جڑا زندہ بھی ہوئے تے جاگدا بھی ہوئے تے جڑا نہیں ہاتھ چکتا نال دا بیلی سہارا کراؤ تو دا ہاتھ چک کے جگا کے بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا پہ بسم اللہ اسم اللہ دا جنا ملیا نبی سہارا میلاد ڈٹ کے منایا جے میں قربان تینا پی باہو جنا ملیا نبی سہارا ہوں ایک دن نہ مدینے دی عورت آ گیا میرے نبی کو توجہ ہے تھکے تے نہیں ہاتھ کڑ کرو سارے جڑے جڑے تھک گئے چلو ٹھیک نہیں میں کچھ نہیں کہتا ہوں ہاتھ چکے سبحان اللہ بولو بھائی سبحان اللہ میں ذرا چیک کیتا ہے اے مولوی چیک کرنا ہوندے نے مولوی صاحب بھی چیک کر دیندے اونچا بولو سبحان اللہ مولوی کھنگورا مارے نا تے کہندے نے گیا ہی ہے نا میں صدقے تو اللہ تعالیٰ خوش رکھے عورتاں آ گیا مدینے دی ایک دن نبی پاک دی بارگاہ عرض کر دیا نے یا رسول اللہ یہ سارا دین مرداں واسطے آیا حضور فرمایا کیوں تے عورتاں کہندیاں یا رسول اللہ تواڈے پیچھے جمعہ پڑھن تے مرد خطبہ سنن تے مرد جہاد تے جاون تے مرد ہر ویلے تواڈیاں خدمتاں کرن تے مرد تے اسی عورتاں بچے پالن آئیاں دنیا تے ساڈا دین کوئی نہیں سانو کون سکھائے گا میرے آقا نے فرمایا چلو انج کریا کرو ہفتے چ ایک دن تسی عائشہ دے حجرے چ آ جایا کرو میں محمد تانوں بھی دین سکھایا کرا گا اچھا بھائی نوجوانوں جھوک دیتا والے میں سچی دسو او کیسا منظر ہوئے گا گلی ہوئے مدینے دی حجرہ ہوئے اما عائشہ صدیقہ دا محفل میلاد ہوئے عورتاں دی تے خصوصی خطاب ہوئے خطیب الانبیاء دا کیسی میلاد دی محفل ہر ہفتے اما عائشہ صدیقہ دے گھر سجدی ہوئے گی عورتاں نے مدینے دی اکٹھیاں ہو جانا تے میرے نبی نے خطاب فرمانا میرے نبی خطاب فرمانا یاد رکھیو ہر نبی خطیب ہر نبی خطیب اللہ نے فرمایا ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ اللہ فرمایا کملی والے اللہ وال بلاؤ سونی تقریر کر کے
حکمت دے نال تے ول موعظۃ الحسنہ دے نال بلاؤ رکنو اللہ ول ہر نبی مقرر تے خطیب آ جڑا خطابت دا فن ہے نا یہ نبوت دا فیض ہے خطیب بندہ نہیں یاد رکھو ایک گاڈ گفٹڈ چیز ہے دو بندے میں سمجھنا ایک شاعر تے ایک خطیب ایک بندہ محنت نال نہیں بن سکتا کیوں جی من دیو نا شاعر اور مقرر بندہ اپنی مرضی نال نہیں بن سکتا نہ محنت نہ بن سکتا یہ اللہ کریم پیدا فرماندا ہے ایک خاص عنایت ہوتی ہے ایک گاڈ گفٹڈ چیز ہے پڑھ لکھ کے ساڈے بڑے بڑے استاد سن جنہاں کو اسی پڑھے پر تقریر نہیں سن کردے ہیں ساڈے بھی استاد پتہ لگیا کہ پڑھ لکھ کے بندہ تقریر نہیں یہ نہیں ضروری کہ بندہ بہت بڑا مناظر ہوئے تو پھر نہیں تقریر کرنا ایک خاص فن ہے اللہ کریم عطا کر دے ہر نبی خطیب ہر نبی مقرر میرے نبی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا حضور نے فرمایا کچھ جادو والیاں تقریراں ہوندیاں نے حضور نے فرمانا چ جادو ہوندا وا ان من البیان لسحر جادو ہوندا تقریر ان مقرر ماننا میں خطیب دا پتر تے آپ بھی خطیب ہاں میں پیو دادے تو خطیب ہاں تے میں اے دعویٰ کرنا ممبر رسول تے بیٹھ کے جدی تقریر چ جادو نہ ہوئے میں مقرر ہی نہیں مانتا کیونکہ میرے نبی نے فرمایا ان من البیان لسحر خطیب ہوندا ہی ہوے جدوں بیان چ جادو ہوے بندے نو نیند آئی ہوے او بھول جائے واش روم جانا بھول جائے تقریر دے دوران ان مقرر میں سمجھنا جنہوں بھول جائے دنیا تقریر دے دوران انہوں غوث پاک جدو تقریر فرماندے سن تے جنازے نہیں سن گنے جاندے انہیں دنیا دے کلیجے پھٹ جاندے سن آپ دی تقریر سن کے تے جتے میرا نبی تقریر کرے اور جنہیں معراج دی رات نبیوں نے خطاب کتاب ہے ایک دن اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام تقریر کر رہے تھے کدھر عورتاں دا بھی انتظام سی پردے چ عیسیٰ نے ہونے کیویں دی تقریر کی ایک مائی دی آواز آئی تے مائی کہندی واہ مریم تیری عظمت تو صدقے جاواں آپ پتر نو جنم دتا جڑا ایڈی سونی تقریر کردا ہے پورے پاکستان چ مائیاں میرے گھر ہوندیاں تے میں مائیاں نو پوچھنا ماں جی کدھر ہے تو کہندے نے تہاڈی امی ویکھن آیا او کیڑی ماں جنے آسی صاحب نے جنم دتا ہے میں کی تے میری اوقات کی بلا تشبیہ کہہ رہا حضرت عیسیٰ نے تقریر کی تھی تے مائی دی آواز آئی تے مائی کہہ لگی واہ مریم تیرے تو صدقے جاواں ایڈا سونا پتر جنم دیتا جڑا ایڈی سونی تقریر کردا ہے تے حضرت عیسیٰ پکار کے فرماندے نے ماں جی میری تقریر سن کے میری ماں تو پہ قربان جاندے ہو کدے محمد دی تقریر سن لو تے آمنہ نو تو کائنات ہی وار کے رکھ دے کدے محمد دی تقریر سن لو کائنات وار دے سیدہ آمنہ تو ایسا مقرر تے خطیب میرا نبی خطیب الانبیاء میرے نبی نے فرمایا بیبیو آ جا کرو میں تہانوں دین سکھاواں گا تے محفل میلاد اور دی خصوصی خطاب میرے نبی دا ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اٹھ کے فرمایا سنو عورتوں جس عورت 3 بچے نابالغ فوت ہو جان انہاں بچیاں دی شفاعت نال رب ماپیاں دے گناہ معاف کرے گا تے او ماپے جاون گے جنت وچ او پیچھے ایک عورت اٹھ کے کھلو گئی تے عرض کر دی کملی والے جدے 2 بچے فوت ہو گئے میرے نبی دی رحمت للعالمین دی عادت موج چا گئی حضور نے فرمایا او ماں پہ بھی جنتی او پیچھے ایک اور عورت اٹھ کے کھلو گئی تے عرض کر دی کملی والے جدا ایک ٹر جائے حضور موج چا کے فرمایا او بھی جنتی نوجوان عورتیں ٹر گئی تھوڑی دیر دے بعد میرے نبی حجرے دے اندر آئے ہمایا شبیاں نکرے بیٹھ روندیاں ادھر عائشہ دی اولاد کوئی نہیں نبی کریم نے قریب آ کے فرمایا عائشہ رونی کیوں ہے اج کر دیا نے کملی والے آؤ کدے 3 ٹر جان جنتی ہے کدے 2 ٹر جان جنتی ہے کدے 1 ٹر جائے جنتی ہے سنے آج دا ہوئی کوئی نہ میرے نبی دی آنکھ چ تھر آ گئے فرمایا عائشہ رونا کدے کوئی نہ ہوے ادم میں جو بن گیا میں قربان تینا تھی بات امتی پوچھدا نبی دا میلاد منانا کتنے لکھے ظالمہ تو تے اجے آیا بھی نہیں سجدو میرا نبی تیرے لیے دعاواں کر گیا تو پوچھنا نبی دا میلاد تے نبی دا ذکر منانا کتنے لکھے اپنی شکل ویکھ تے اپنے گناہ ویکھ تے میلاد منا محمد دا کیوں جی علامہ عرفان صاحب میں ٹھیک تقریر کر رہے نا قرآن تے حدیث دے دلائل علماء میرے دائیں بائیں بیٹھے الحمدللہ میں بھی دے رہے تھے بھی ڈھیرا رکھ دینے کول
پر میرا تیرے کو ایک سوال ہے، شام نو آ کے نا تے شیشہ ویکھیا کر تے اکھیاں بند کر کے نا تے اپنی زندگی دے سارے پچھلے گناہ سوچیا کر کہ دودھ وچ پانی اسی نہیں پاندے، سود نہیں کھا رہے، رشوت نہیں کھا رہے، حرام کام نہیں کیتے جا رہے، اللہ دیا حداں نو پامال نہیں کیتا جا رہا، کیڑا گناہ ہے جڑا پچھلیاں قوماں کیتا تے اسی نہیں کیتا، وہ کیڑی نیکی ہے جڑی اسی کرنے تے انہاں نے سی کیتی، پھر کی وجہ انہاں تے رب نے بندر بنا دیتا، سور بنا دیتا ایک گناہ دی وجہ تو، تیری میری شکل کیوں نہیں پی بگڑ دی، اسی گناہ کیوں نہیں چھڑ دے بھی نہیں تے شکل بھی نہیں بگڑ دی، پھر انج کریا کر شام نو آ کے شیشہ ویکھیا کر تے اکھ بند کر کے گناہ سوچیا کر، پھر اکھ کھول کے چہرہ ویکھیا کر، جے چہرہ نہیں نہ بدلیا پھر محمد دا میلاد منایا کر، رب تیرے وال نہیں پہ ویکھ رہا، وہ محمد وال پہ ویکھ رہا، تو پوچھنا میلاد بناونا کتنے لکھے، اپنے گناہ ویکھتے اپنی شکل ویکھتے، تو پوچھنا نبی دا میلاد بناونا کتنے لکھے، تو روز میلاد بناوے نا کہ نبی دی رحمت دا حق ادا نہیں کر سکتا، یعنی رحمت میرا نبی تیرے تے میرے تے برسا رہے، میری ملت دے نوجوانوں اللہ نے فرمایا عزیزن علیہ ما عنتم حریص علیکم، مناؤ گے نا میلاد بھائی، اچھا یا جنوں او باپ او وڈے راجا جنوں لگدا نا میری عزت میرے نبی رکھی ہے، او ماں جدے قدمہ تھلے میرے نبی لے آ کے جنت رکھی ہے، تے او بیوی جدی قدر ہی کوئی نہیں سی، کہ انہوں لگدا نا کہ منوں اگر جنت دا ساتھی بنایا نا اپنے شوہر دا تے نبی نے بنایا، تے او بیٹی جنوں لگدا نا میں تے زندگی دفن ہو جاندی سا، منوں تے محمد نے بچایا، اس باپ اس ماں اس بیٹی اس بیوی اس خاتون خانہ نو میلاد ضرور مناونا چاہیے، اچھا بولو سبحان اللہ، انہوں تے میلاد مناونا چاہیے نا کہ جنہوں نے لگتا میرے تے میرے نبی دیا رحمت آنے، میں نے جب پڑھیا کرنا یوں تو سارے نبی محترم ہیں مکرم سرور انبیاء تیری کیا بات ہے، یوں تو سارے نبی محترم ہیں مکرم سرور انبیاء تیری، پڑھو یا نہ پڑھو میں تے پڑھنا، مگر میرا دل کردا نعرہ لائیے سارے، سونے تیری کیا بات ہے، میں کہنا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری، انج نہیں ہاتھ چکے نعرہ مارو، کملی والے تیری، پھر ساڈیا ڈھولنا تیری، پھر ساڈیا ماہیا تیری، ساڈیا سونیا تیری، انجی بھائی انجی رل کے سارے مل کے بڑھیا یوں تو سارے نبی محترم ہیں مکرم سرور انبیاء تیری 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 کیا بات ہے، رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے، کیا بات ہے میرے نبی، 12 ربیع الاول دی رات، اچھا جی سنا دیں مصطفیٰ دہائیاں پا گئے، ادھر ہی چلے ہم تھک گئے ہو، میں تجھے شروع ہو رہا کیا ہے میلاد تے میں ہون شروع کرنے لگا الحمدللہ، 12 ربیع الاول دی رات، سوموار دا دہاڑا، سیدہ آمنہ فرما دیا میں اس رات گھر وچ کلی سا، فرما دیا دیوار کعبہ شکستہ ہوگی تے نبی پاک دے دادا جی دیوار کعبہ اپنے پتراں دے نال مل کے بنا رہے تے مینوں انج لگا رات جاری دن آ گیا تے مینوں انج جویں میرے پتر دے آون دا ویلا ہو گیا، آپ فرما دیا میں رون لگ پئی تے رو کے عرض کر دیا نے یا اللہ دنیا دی عام عورت بھی ہوے تے پتر دی ولادت ویلے خدمت لئی کوئی آ جاندا ہے تو میں تے تیرے محبوب دی ماں ہاں تے میری خدمت لئی کوئی نہیں، آپ فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی، 4 لمبے قدیاں عورتیں اندر آ گئی، فرما دیا میں کچھ نہیں آنی تسی کون ہو، سارے وڈیری کہن لگیا میں نہ روئی نا، میں آدم دی بیوی حوا آئی ہوں، تو
دوسری کہنے لگی ابراہیم دی بیوی سارا وال، تیسری کہنے لگی میں فرعون دی بیوی آسیہ وال، چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنی آج کدھر آئی ہو، کہنے لگی مقدرات ناز کرنی ہوا محمد دیاں گائیاں بن کے آئیاں۔ فرما دیا پھر وہ چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئی تے خارج منی نور، جڑا لفظ نور بولے اللہ کا دے چہرے تے ظاہر تے باطن نور و نالا نور ہو جائے، خارج منی، پھر بولے جے خارج منی، یا اللہ او دا چہرہ چمکدا رہے قیامت والے دن، او غر المحجلین وچوں ہوے، او دا چہرہ چمکدا ہوے جڑا ایک باری میرے نبی نو نور آکھے خارج منی نور۔ سیدہ آمنہ فرما دیا پھر میرے بچوں نور نکلیا، اچھا بولیا جو سبحان اللہ، بھائی او دے چہرے تے نور آ کیویں سکدا جڑا میرے نبی نو نور ہی نہ منے، خارج منی نور۔ سیدہ آمنہ فرما دیا پھر میرے بچوں نور نکلیا، میں نور نو جنم دیتا، نور نو جنم دیتا۔ آ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا، اے دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا۔ انج نہیں بھائی انج نہیں، ہاتھ چک کے لہرا کے سارے میلادی بن جاؤ، آ گیا سونا سویرا۔ اسٹیج والے تسی بھی پڑھیا جے، آ گیا سونا سویرا ہو گیا۔ یا اللہ جڑا اچھا بولے دے خواب تے کملی والے ہون، صبح جدھر جاوے اے پڑھدا جاوے، آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھئی، آ گیا سونا سویرا ہو۔ نہیں نہیں بھائی اچھی آواز نہ میں تھوڑی آواز سننی ہے، آ گیا ایک باری پھر پڑھیا جے، آ گیا سویرا ہو گیا۔ ہاتھ نیچے کمنٹ کرو، میں نے سچی دسو گھروں میلاد منانا ہے نا، ہے نا، تے اینوں تے میلاد کہندے نے آ گیا سونا۔ بھائی میلاد دا تے مطلب ہی ہے کسے دے آن دا ذکر کرنا، میں تقریر ایتھوں شروع کیتی سی، آ گیا سونا، تے جدوں اعلان یہ کرنا ہے کہ آ گیا، ہو سکتا کسی دے دین چ خیال آوے آسی صاحب پر آ جڑا تسی کہہ رہے ہو ایک ہی ہاتھ کے چکا رہے ہو۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ جبریل نے کعبے تے جھنڈا لگایا جدو میرے نبی آئے، تے جبریل کعبے دی چھت تے کھلو کے تے مکے والے اعلان کر کے کہندا ہے آ گیا۔ جب بھی سارے نہیں پڑھیا حضور دی حضرت صفیہ فرماتی ہے جدو حضور آئے نا کہ پہلی عورت میں سا جڑی کمرے چاہیے، آپ فرما دیا میں آ کے ویکھیا کہ کمرے چ دیوا پلیا تے دیوے دی لو نظر ہی نہ آوے، آپ فرما دیا جدھر ویکھنیاں آ گیا سونا سویرا، بھائی ہاتھ چکے لہرا کے آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھائی، آ گیا سونا سویرا۔ تیج والے بھی ہاتھ چکے پڑھو، آ گیا سونا سویرا، یخرجہم من الظلمات الی النور، آ گیا سونا سویرا، قد جاءکم من اللہ نور، آ گیا سونا سویرا، واللہ متم نورہ، آ گیا سونا سویرا، وسراجا منیرا، آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھئی، آ گیا سونا سویرا۔ کوئی سویرے پوچھے میلاد منانا کتنے لکھے آئے، اللہ جی کیوں کرائی، آسی صاحب کیوں بنائے، اے علماء کیوں بلائے، انہیں لوگوں کیوں بلایا، عمرے دا ٹکٹ کیوں رکھے آئے، کوئی جواب نہیں دینا، بس کہنا ہے آ گیا سونا سویرا۔
سویرے نے نا اے سارے میرے مصطفیٰ دے تے ایک باری اکھ بند کر کے میرے کہنتے ایک باری اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار تے میں سچی دس یہ تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں ممبر رسول تے بیٹھ کے تیرے کو قسم دے کے اللہ دے گھر چ پوچھنا میں سچی دس آ جڑا تیرے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے کدا ہے آ جڑا ساڈے اندر ایمان دا سویرا ہے ایک کملی والے دا نہیں تے اے سویرا اور کدھر پھر پڑھو نا آ گیا سونا سویرا آ گیا سونا سویرا ہو گیا میرے حضور آئے تے اے سارے سویرے ہوئے نوجوان کہہ رہے ہو بھی پڑھو مصطفیٰ آئے دہائیاں اتھے پڑھ لیے بیٹھ کے مصطفیٰ آئے دہائیاں ہوں تسی بھی آکھو کہ اسی سب کیڑے پڑھنے پالے جب آپ بھی پڑھ دیو تے سانو بھی پڑھائی جاندے ہو پر یقین کرو قیامت میں جدو آپ پڑھن دا مول پینا نا تو تسا اس ویلے حسرت کرنی ہے یا اللہ کاش زندگی دی ہر رات ذکر مصطفیٰ کر دیا گزر جا دے تو مل کے سارے پڑھیے مصطفیٰ دہائیاں دہائی پاگیوں مصطفیٰ دہائیاں مصطفیٰ دہائیاں پاگیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور تو جنا بھی کٹھڑی چک کے تر پیوں دی رات پھیرو مایاں پہ گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد النبی تو بھائی آخری گل اما حلیمہ دی سنو باقی پھر اگلے سال انشاءاللہ جدو لوری سننی ہے جی بابا جی کہتے ہیں اما حلیمہ دی لوریاں سننی ہیں میں الحمدللہ ہر سال اما حلیمہ دی گھر دی زیارت کرن جانا تے میں اتھے جا کے اپنے ساتھیوں نے کہنا کہ بھائی اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے اور اللہ سارے اندر سی بچ کرے کدے جا کے دیکھو اتھے واقعی نبی پاک دے سامہ دی خوشبو ہے کیا بستی تے کیا وادی ہے جدو بھی جاؤ ایک عجیب انسان دی کیفیت ہو جاندی جدو کنواں ویکھنا نا میں جتھے نبی پاک بکریوں نو پانی پلاندے رہے میں جدو پہاڑاں دی سیر کرنا تے میں کدے کدے اتھے جا کے پھر بیٹھ کے سوچتا رہنا چل کملی والیا اساں تینوں تے نہیں ظاہری ویکھیا مجھے اللہ کرے نصیب ہو جائے تے اساں پتھر تے ویکھ لینا جس پتھر اتے کملی والے تیری نگاہ پئی ہوئے گی کسی پہاڑ نو میرے نبی ویکھیا ہی ہوئے گا نا کسی درخت وال میرے نبی دی جاتی پئی ہوئے گی نا تے اسی انہاں درختاں انہاں پہاڑاں تے پتھراں نے ویکھ لیے جنہاں نے کملی والے نو ویکھیا تے جنہاں تے حضور دی نگاہ پئی جنہاں اکھیاں نے دل بھر ڈٹھا اساں نو اکھیاں تک لیاں تو ملیوں تے ساجن ملیا ہن آسا لگ پئیاں جد اما حلیمہ لے کے گئی نا میرے نبی نو گھر کیویں لے کے گئی تے بڑی لمبی گل ہے بس لے گئی تے اما حلیمہ نے رات گودی چ بٹھا کے گزاری تے اما حلیمہ ساری رات نہ رخ مصطفیٰ ویکھدی رہی 7 بکریاں سن اما حلیمہ کو کنیاں سارے بولو کنیاں 7 بکریاں تے اما حلیمہ فرماندیاں دودھ ایک بھی نہیں سی دیندی حضور آئے نا تے 700 بکریاں ہو گئیاں اگے ایک دودھ نہیں دیندی ہن ایک نہ دیندی ہے کہ آپ فرما دیا میرے برتن مک جاندے تے بکری جو دودھ نہیں مکدا امام ابن ہشام نے روایت لکھی آپ فرما دے کہ آنڈ گوانڈ دیاں عورتاں اپنے بچوں نو مار دیاں تے کہندیاں وے تسی بھی بکریاں اوتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں چردیاں نے تے بچے رو رو کے ماما نو کہندے نے اما اوتھے ہی چارنے ہاں پر فرق اینا نہ ویکھ لے تیریاں بکریاں میں چارنا تے حلیمہ دیاں بکریاں محمد چاردا ہے میرا دل کرتا میں تو ایک مٹھی جی حدیث پاک سناواں نبی پاک حضور دے ایک صحابی چلے کسے سفر تے ذرا توجہ رسول میں اپنے لطف نہیں سناواں لگا چلے سفر تے بی بی دروازے چ گئے نا تے بی بی پوچھ رہی ہے بی بی صاحب نے عرض کیتی حضور آ جڑی بکری ہے تے دودھ چونا ہے تے گھر چ مرد کوئی نہیں تے دودھ کون چوے گا تے او موڑ کے صحابی رسول اپنی بیگم نو کہنے لگے میں نبی پاک نو عرض کیتی ہے تو بکری تے ڈول بھیج دے بچی دے ہاتھ نبی پاک دودھ چو دین گے مقام تے مرتبے ویکھ میرے نبی دے تے حضور ویکھو غلاماں دا خیال کیویں کر دے شام ہوئی نا تے بچی بکری تے ڈول لے کے گئی نبی پاک نو عرض کر دی یا رسول اللہ میرے ابو جی سفر تے گئے نے تے ذرا بکری دا دودھ نہیں چو دیندے نبی پاک نے ڈول رکھ کے تے بکری دا دودھ دھویا نا جدوں تے او ڈول بھر گیا بچی ٹری تے نبی پاک فرما دے بیٹی کل 2 ڈول لے کے آ
اگلے دن بچی 2 ڈول لے کے دوویں بھر کے نبی پاک فرمایا بیٹی کل 3 لے کے آویں ہن بچی 3 ڈول لے کے بھر گئے اگلے دن فرمایا 4 تے اگلے دن فرمایا 5 ڈول میرے نبی نے بکری چ دودھ بھر دیتے پنجویں دن صحابی رسول آ گئے گھر تے شام ویلے جدوں بیٹھ کے بکری دا دودھ دھویا نا تے ادھا ڈول بھی نہ بھریا ادھا ڈول بھی نہ بھریا ہن اگلی گل بڑی لطف والی ہے بیگم نے اس طرح کر کے نہ بڑے غصے نہ تے خامد دے کول کھلو کے تے بڑے غصے نہ ویکھی جاوے صحابی رسول اپنی بیگم وال ویکھ کے فرماتے نے میرے وال انج کیوں ویکھنی ہے آ جڑا جملہ انہاں دی بیگم نے فرمایا نا او مینوں بڑا لطف والا لگدا ہے تے بیگم بڑے غصے نہ خامد وال ویکھ کے کہندی اے ساڈی بکری خراب کر چھڈی جے ساڈی بکری خراب کر چھڈی جے آپ نے فرمایا کیوں تے بیگم کہندی ہے نبی پاک نے کل 5 ڈول بھر کے بھیجے تواڈے کول ادھا نہیں بھریا جا رہا پر آ جڑا اگلا جملہ او تے کمال ہو گیا بھائی صحابی رسول اٹھ کے بیگم دے سامنے کھلو کے نا تے انج کر کے اپنے ہاتھ بیگم دے سامنے کر کے فرماتے نے میرے ہاتھ کو محمد دے ہتھاں ورگے ہائے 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 کوئی ایویں لوگ کہندے اڈیاں چک کے میں نبی ورگا کدے صحابہ دا عقیدہ ویکھ اپنے ہاتھ بیوی دے سامنے کر کے فرماتے میرے ہاتھ کو محمد دے ہتھاں ورگے او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوے کافر جیڑا وکھے آکھے